بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، جس طرح کہ تسی ساڈے توں آگاہ ہو کہ اسی اک ویڈیوز دا سلسلہ شروع کیتا ہے بنان دا، دستک آفیشل ٹی وی دے ناں توں۔ تے اسی اس دا جیہڑا مواد ہے، اوہ جیہڑی ساڈی روزمرہ زندگی ہے، ایہدے بارے کجھ ساڈے دینی جیہڑے ہن اپنے کانسیپٹ، اوہدے بارے ایہہ تھوڑی جیہی اسی چیزاں لے کے چل رہے ہونے آں۔ تے باقی ویڈیو جیہڑی وی اسی بنانے آں، اسی کمنٹس سیکشن دے وچ بڑی نظر رکھنے آں کہ ساڈے جیہڑے ویورز نیں، اوہ کوئی سانوں جیہڑے ٹاپک تے اوہ ویڈیو ساڈی ویکھنا چاہندے نیں، اسی اوہ بنائیے۔ تے اس چیز دا نہ اسی دعویٰ اج کرنے آں تے نہ ہی انشاءاللہ اسی مستقبل وچ کراں گے کہ اسی کوئی بڑے وڈے نہ فلاسفر آں، نہ کوئی اسی انے وڈے زیادہ ایجوکیٹڈ آں۔ بس جیہڑی ساڈی بیک گراؤنڈ ہے، ایجوکیشنل ہووے یا کوئی وی تھوڑا جیہا ہووے، اوہدے وچ کوئی تھوڑے جیہے اسی تجربہ ہے، ساڈا ایکسپیرینس ہے، اوہدے بارے اس بہاف تے ہی اسی گل کر رہے ہونے آں۔ تے باقی ساڈی جیہڑی اصل کامیابی ہے، اوہ دنیا نالوں زیادہ منحصر ہے ساڈی آخرت تے۔ تے اس دے پیش نظر رکھدے ہویاں اسی بیلنس لائف جیہڑی ہے، اوہدی کوشش کرنے آں کہ ساڈی جیہڑی زندگی ہے نا، اوہ بیلنس چلے۔ اوہدے وچ فیر ساڈا بڑا اللہ پاک نے ساڈے تے احسان کیتا ہے کہ جیہڑا سانوں اپنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا ہے، تے نال سانوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا محبت کرن دا تے کلمہ نصیب فرمایا ہے۔ ایہہ وی ساڈے واسطے بڑی باعث شفقت ہے۔ تے باقی اسی اج دی ایہہ شارٹ جیہی ویڈیو بنا رہے آں تے ایہہ ساڈے اک پرسنل خیالات نیں جنہاں دی اسی لوکاں تک پہنچا رہے آں۔ تے باقی اگر ویکھیا جاوے تے میں اور عمران صاحب، ساڈا پروفیشنل ایکسپیرینس یا ساڈا جیہڑا ایجوکیشنل بیک گراؤنڈ ہے، ایہہ بیسیکلی کامرس دے ریلیٹڈ ہے، بزنس ایڈمنسٹریشن دے متعلق ہے۔ اور ساڈے نال قاری صاحب نیں جیہڑے کہ امام مسجد نیں۔ تے باقی اج کل دی جیہڑی زندگی چل رہی ہے، جیہڑے حالات چل رہے نیں، ہر بندہ ہی پریشان ہے روزگار دے حوالے نال، کاروبار دے حوالے نال، اپنے مہنگائی دی وجہ توں اپنا جیہڑا گھر the circle ہے، اوہ چلان واسطے، خرچے جیہڑے ہن، اوہ افورڈ کرن واسطے۔ باقی مہنگائی بہت زیادہ ہے، ہر بندہ ہی کوشش کر رہیا ہے کہ اپنی زندگی نوں اچھی گزارن واسطے یا اپنے اخراجات جیہڑے ہن، اوہنوں صحیح کرن واسطے کوشش، محنت ہر بندہ ہی کر رہیا ہے۔ تے اوہدے پیش نظر اسی تھوڑا جیہا جیہڑے ساڈے کالج وچ دوست پڑھدے نیں، ساڈے کسے وی حوالے دے نال، اوہناں نال وی اسی کوئی تھوڑا جیہا ٹچ کرنا چاہنے آں کہ کیونکہ ساڈا تھوڑا جیہا ایکسپیرینس وی ہے، پروفیشنل وی 10-12 سال دا ایکسپیرینس ہے۔ تے باقی جو اج کل the technology دا دور ہے، اوہدے وچ جیہڑیاں جیہڑیاں چیزاں سانوں چاہیدیاں نیں امپلیمنٹ کرن واسطے، اوہ وی اسی تھوڑا جیہا اپنے ایکسپیرینس دے مد نظر رکھدے ہویاں لوکاں تک شیئر کراں گے۔ تے باقی ساڈا دین اسلام اک مکمل ضابطہ حیات ہے۔ ہر اک چیز دی گائیڈنس سانوں قرآن مجید، فرقان حمید دے پیش نظر ملدی ہے۔ باقی قاری صاحب جیہڑے نیں، ایہہ تہانوں تھوڑا جیہا مختصر جیہا انٹروڈیوس کرواندے نیں کہ دینی تعلیم دے نال نال ٹیکنالوجی، دنیاوی تعلیم، ایہہ کنی کو ضروری ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، قرآن مجید، فرقان الحمید، اوہ وی سانوں دین دے نال دنیاوی تے دنیا دے معاملات چ غور و فکر کرن دا حکم فرما رہیا ہے۔ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے وی ہر معاملے چ دین دے نال دنیا نوں برابر رکھیا ہے۔ جی۔ کہ اگر تسی کہندے ہو کہ مکمل اسی دیندار ہوئیے، تے فیر تہانوں مکمل دنیا دار وی ہونا پئے گا۔ جی۔ اگر تسی کہندے ہو مکمل اسی دنیا دار ہاں، فیر دیندار ہونا ضروری ہے۔ جی۔ تے ہن بڑی ایہہ خوش قسمتی ہے ساڈی کہ ساڈے پاکستان وچ وی ایسے مدارس قائم نیں جیہدے وچ دنیاوی تعلیم دا وی اوہناں نے باقاعدہ انعقاد کیتا ہے، اہتمام کیتا ہے۔ تے بڑی خوشی دی بات ہے، ساڈے علماء ہر لحاظ نال دنیا دے معاملے چ، دینی معاملے چ اگے نیں۔ لیکن اج توں اگر 30 کو سال پچھے چلے جاؤ تے دنیاوی تعلیم دے حوالے نال ساڈے علماء جیہڑے سی، اوہ پچھے سی۔ تے ہن الحمدللہ بڑی خوشی ہے کہ ساڈے علماء دینی تعلیم دے نال گریجویٹ وی نیں اور جدید ٹیکنالوجی دے نال منسلک نیں۔ بچیاں نوں باقاعدہ جیہڑے کمپیوٹر کورسز نیں مدرسیاں چ، اوہ وی بڑے اچھے طریقے نال کرا رہے نیں۔ ساڈا جیہڑا اک بچہ مکمل عالم دین ہوندا اے، اوہدے نال اوہ گریجویٹ وی ہوندا اے۔ جی۔ اور جیہڑا کمپیوٹر دا وی چلاؤن دا کسے حد تک اوہدے کول ڈپلوما یا ماہر ہوندا اے۔ جی۔ تے ایہہ ساڈے واسطے اک خوش قسمتی اے۔ جی۔ لیکن ایہہ اے کہ ساڈی جیہڑی ینگ جنریشن اے، جی، اوہ اپنے جیہڑا نا علم اے، اپنا دماغ اے، یا اوہناں دے اندر جیہڑا ٹیلنٹ اے، جی، اوہدا صحیح اوہ استعمال نہیں کر رہی۔ جی۔ ساڈے نوجوان نسل، کسے وی قوم دی جیہڑی تبدیلی دا سبب اے نا، جی، جی، عروج دا سبب اے، اوہ اوہناں دی نوجوان نسل ہوندی اے۔ جی۔ تے ساڈی نوجوان نسل وچ اللہ رب خالق کائنات نے بڑا، اوہناں چ بہت زیادہ ٹیلنٹ عطا فرمایا، لیکن، جی، افسوس اے کہ ساڈی نوجوان نسل اس ٹیلنٹ نوں اجاگر نہیں کر رہی، دکھا نہیں رہی، جی، استعمال نہیں کر رہی۔ جی۔ تے جنے وی ساڈے نوجوان دوست نیں، اوہناں اگے گزارش اے کہ تہاڈے اندر جیہڑا اللہ رب خالق کائنات نے اک تہاڈے اندر قوت، طاقت، ایہہ جیہڑی علم تے دماغی جیہڑی قوت اے، اوہنوں تسی اجاگر کرو، باہر لیاؤ، دنیا نوں دکھاؤ۔ کم از کم زیادہ نہیں تے اپنی ذات نوں فائدہ دیو۔ جی۔ اپنی ذات توں بعد اپنے گھر والے ہو گئے، محلے والے ہو گئے، جی، فیر اک ادارہ ہو گیا، فیر اک ملکی سطح تے بندہ خدمت کردا اے۔ جی۔ تے دوستو، سارے دوستاں اگے ایہی گزارش اے کہ چاہے اوہ دینی تعلیم نال منسلک نیں یا دنیاوی کسے ادارے نال منسلک نیں، اللہ نے اور اللہ دے رسول نے سانوں دینی تعلیم دے نال دنیاوی لحاظ نال وی علم حاصل کرن دا سانوں بہت حکم فرمایا اے۔ کوشش کرو کہ جتھے تعلیم تسی دنیاوی حاصل کر رہے ہو، دین نال وی وابستگی رکھو۔ جی۔ اگر دنیاوی تعلیم اے تے دینی تعلیم نال وابستگی، دینی تعلیم اے تے دنیاوی تعلیم نال وابستگی۔ جی۔ ایہہ بہت ضروری اے۔ تے اللہ دے حضور دعا اے کہ اللہ رب خالق کائنات ساڈے ملک نوں دن دگنیاں تے رات چگنیاں ترقیاں، کامیابیاں عطا فرمائے۔ آمین۔ تے جیہڑے دوست سانوں سن رہے نیں، دیکھ رہے نیں، اگر اوہناں دے وچ ایہہ چیز پائی جاندی اے کہ اوہناں کول تعلیم تے ہے، تندرستی تے ہے، اک طاقتور جیہڑا دماغ تے ہے، لیکن اوہدا استعمال نہیں۔ جی۔ تے ڈاکٹر صاحب جیہڑے ڈاکٹر علامہ محمد اقبال صاحب، جی، آپ فرماؤندے نیں کہ اگر توں کسے دا نہیں بندا تے نہ بن، کسے دا نہیں بندا تے نہ بن، کم از کم اپنا تے بن۔ جی۔ تے اوہناں اگے ایہی گزارش اے، اگر تسی کسے واسطے نہیں کچھ کر سکدے ہو تے جیہڑا تعلیم تہانوں علم نال اللہ نے نوازیا اے، جی، اس علم نوں اپنے آپ تے فائدہ لیاؤ، کسے نوں فائدہ تے بعد چ ملے گا۔ بالکل۔ تے نیکسٹ ویڈیو واسطے انشاءاللہ فیر ملنے آں۔ انشاءاللہ۔ تے تہاڈے دوستو، اسی کمنٹس دے جیہڑے نا منتظر رہواں گے۔ جی۔ تہاڈی رائے دے نال اسی چلنا۔ جی۔ تے اسی تہاڈی رائے دے منتظر ہاں کہ تسی ساڈی ویڈیو دیکھ کے، سن کے کس چیز دی کمی محسوس کردے ہو۔ جی۔ جیہڑی چیز دی تسی کمی محسوس کردے ہو، انشاءاللہ ساڈی کوشش ہوئے گی کہ اوہ کمی تہانوں نیکسٹ ویڈیو چ نہ محسوس ہووے۔ جی۔ تے اسے دعا نال ساڈی ویڈیو عمران صاحب دا عمران صاحب، تسی کی؟ ساڈی ویڈیو انشاءاللہ تسی سبسکرائب کرو گے تے تہانوں ہر نئی ویڈیو، کڑی آنے والی ویڈیو تہانوں ملدی رہے گی۔ مہربانی، شکریہ۔